الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين أو كما قال النبي صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي
ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے، جو ساری دنیا دا خالق ہے، مالک ہے، رازق و گنج بخش، رنج بخش، لجپال، روزی رساں ہے، زندگی موت دا مالک، نفع نقصان دا مالک ہے، ازل تو کل ہے، ابد تک کلا رہے گا، جس دی ذات، صفات، شان، کمالات اندر نہ گسانی سی، نہ ہے اور نہ انشاءاللہ ہوئے گا، اور ان گنت لا تعداد بے حد و حساب صحرا ریگستان دی ریت دے ذرات تو زیادہ، بارش دے قطرات تو زیادہ اللہ کریم اپنی رحمت دا نزول فرمائے۔ امام الانبیاء، امام المرسلین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک اور ذات بابرکت ہے۔ میں مالک دے کولو صدقے دل نہ دعا گو ہاں، اللہ کریم ساڈا سب دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ عالیہ اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنائے، اور دعا کرو جس طرح آج اس جامعہ مسجد کے اندر جمع ہوئے ہیں، اللہ کریم روز محشر میرے پاک پیغمبر علیہ السلام دے حوض تے جمع فرما کے آپ دے خوشبودار ہتھاں چوں اللہ جامع کو سر نصیب فرمائے۔ ہر مسلمان دا عقیدہ اسلام دے 5 بنیادی رکن دسے جاندے، انہاں دے وچوں پہلا رکن، پہلا ستون اے وے کہ بندہ اللہ دی توحید دا اقرار کرے، اور میرے پاک پیغمبر علیہ السلام دی رسالت، آپ دی شریعت دا اقرار کرے، دلوں تسلیم کرے، زبان دے نال اقرار کرے۔ اساں اس نو ہی مسلمان بنن دے واسطے پہلی شرط رکھیا، حالانکہ مسلمان بنن دے واسطے جس طرح رب دی توحید اندر کوئی شریک نہیں، رب اکیلا تنہا ہر چیز دا خالق مالک ہے، اسی طرح ساڈا نظریہ، خیال، عقیدہ اے ہونا چاہیے میرے پاک پیغمبر دی رسالت اندر بھی، آپ دی نبوت اندر بھی کوئی شریک نہیں، اللہ دے پاک پیغمبر اللہ دے آخری پیغمبر، آخری رسول نے، آپ خاتم النبیین نے، آپ تو بعد قیامت آ سکتی ہے، آپ تو بعد دجال آ سکتے، آپ تو بعد یاجوج ماجوج آ سکتے، آپ تو بعد قیامت دے زلزلے آ سکتے، آپ تو بعد حضرات سورج مغرب دی طرفوں طلوع ہو سکتا ہے، لیکن آپ تو بعد کوئی نبی نہیں آ سکتا، حتیٰ کہ میرے پاک پیغمبر علیہ السلام آپ فرماندے نے میرے تو بعد حضرات مبشرات آن گیاں، حضرات او اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ بیان فرماندیاں نے، اللہ دے نبی فرماندے نے میرے تو بعد نبی کوئی نہیں آئے گا، میں آخری نبی ہاں، میرے تو بعد مبشرات آن گے۔ اصحاب محمد نے سوال کیتا اللہ دے پاک پیغمبر مبشرات کی نے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اچھے خواب، کوئی بندہ اچھے خواب دیکھ دے، اچھے خواب آ سکتے نے۔ حضرات میرے نبی تو بعد ولایت آ سکتی ہے، امامت آ سکتی ہے، میرے نبی تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ عقیدہ، نظریہ، خیال بنانا چاہیے۔ آج حضرات سوشل میڈیا کا دور ہے، میں تے یہ بھی گل کرانگا، اس دور اندر جتنے فتنیاں سانو آن گھیرے ہیں، حضرات کدرے
ختم نبوت دے ڈاکواں نے میرے پاک پیغمبر علیہ السلام دی پگ دے اتے ہاتھ پان دیاں کوششاں کیتیاں. کوئی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، سیدنا عمر بن خطاب دی عدالت، سیدنا عثمان دی شرم و حیا، آپ دی سخافت، سیدنا مولا علی شیر خدا دی شجاعت نو ہاتھ پان دیاں کوششاں کیتیاں جا رہیاں. دن فتنے رات فتنے، حقیقت بات اے وے اللہ دے پاک پیغمبر فرماندے نے سب تو بہترین زمانہ ہووے جدی اندر میں موجود ہاں، میرے تو بعد جڑا اور زمانہ ہوئے گا وہ اس تو اور کم اچھا ہے، کم حضرات اہمیت والا. وقت چلدا گیا حتیٰ کہ زمانہ ساڑھے تک پہنچ گیا. حضرات میرے پاک پیغمبر نو گزریاں 1450 حضرات 1400 سال گزر گئے. آج ساڑھے تے فتنیاں نے حملہ کر دیتا. آئے دن نواں فتنہ، چاہے وہ سوشل میڈیا دا ہوئے. آج میں پیغام دعوت حضرات حقیقت اور نظریہ بیان کرنا چاہنا. نوجوان ویران اس دور کے اندر اپنا ایمان مضبوط کر کے رکھنا، اس دور کے اندر اپنا عقیدہ نظریہ خیال بنا. کسی دے اخلاق تو متاثر نہ ہو حضرات، کسی دے خرچ کرن تو متاثر نہ ہوئے حضرات، کسی دی اچھی تقریر تو متاثر نہ ہو حضرات. اگر ساڑھے کو علم نہیں بھی ہے، ساڑھے کو دلائل نہیں بھی ہے، اگر میرا کوئی ویر کسی مدرسے اندر نہیں بھی پڑھیا حضرات، او دا عقیدہ نظریہ خیال ہونا چاہیے. تاجدار ختم نبوت حضرات نعرہ لگاندہ رہے اللہ پاک ہر دکھ دور فرما دے. اور بڑے بڑے بہانے جی خاتم دا مانا میں اے ہوں دے، خاتم دا مانا ماں آ ہوں دے حضرات. کوئی کہندے انگوٹھی ہے، کوئی کہندے مہر ہے، لیکن اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ نے ہی قرآن دیاں آیتاں دی تفسیر پیا کر دے حضرات. کہن والے ہیں بڑے بڑے ابہام پائے، بڑے بڑے اشکال پائے، کہندے نے جی خاتم دا معنی مہر لگانا ہوں دے. حتیٰ کہ میرے پاک پیغمبر نے خود اس آیت دی تفسیر فرما دیتی. اللہ دے پاک پیغمبر فرمان دے نے انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہاں، میرے تو بعد نبی کوئی نہیں آ سکتا. آؤ لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے کیسا مقام عطا فرمایا. اللہ پاک نے پوری جہانہ دی رحمت بنا دیتا حضرات. میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے کوئی لوڑ رہنی نہیں دیتی. آج بندہ آکھے نا میرے پاک پیغمبر نے اے جگہ دے اتے ساری رہنمائی نہیں فرمائی، میرے پاک پیغمبر نے ایس شعبے دے اندر، ایس عمر دے ایس حصے دے اندر، ایس خوشی اور غمی دے موقع دے اتے میرے پاک پیغمبر نے رہنمائی نہیں فرمائی حضرات. پھر تے بندہ سوچ سکتا ہے کسی اور نبی دی ضرورت جنہوں اللہ دے پاک پیغمبر نے اول تو لے کے اخیر تک مکمل دین ساڑھے تک پہنچا دیتا. اللہ پاک نے دین مکمل فرما دیتا. آؤ لوگوں پھر اللہ پاک دا قرآن اس بات دا اعلان پیا کردا ہے میرے پاک پیغمبر نے اپنے تو بعد حضرات نبی کسے دے آن دیاں ضرورتاں چھڑیاں ہی کوئی نہیں. اللہ دے پاک پیغمبر دے بارے اللہ پاک فرماتے ہیں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اے میرے والضحیٰ دے چہرے والے، واللیل دیاں زلفوں والے، وما زاغ دے کاجل والے سونے نبی اللہ اے میرے یاسین و طٰہٰ دے تاج والے سونے نبی اللہ پاک فرماندے نے اساں تواڈے تے دین مکمل فرما دیتا. میرے پاک پیغمبر نے بچپن دے مسائل بھی دس دیتے، میرے پاک پیغمبر نے لڑک پان دے مسائل بھی دس دیتے، میرے پاک پیغمبر علیہ السلام نے جوانی دے مسائل بھی دس دیتے. بچہ جوان ہو گیا شادی کس طریقے کرنی ہے حضرات، بچہ بڑھاپے دی طرف جا رہا ہے حضرات گرامی، بچہ دنیا تو ٹر گیا. اللہ دے پاک پیغمبر نے لمحے لمحے دیاں آگاہیاں فرما دیتیاں، سانو ایک ایک لمحے دیاں خبراں دے دیتیاں. اللہ حتیٰ کہ میرے پاک پیغمبر نے مرن تو بعد جنازے دے طریقے، جنازے دیاں تکبیراں دے طریقے، میرے پاک پیغمبر نے جنازے تو بعد حضرات گرامی لحد اندر اتارن دے طریقے، قبر
اندر حضرات گرامی منکر نکیر دے سوالاں دے جواب میرے پاک پیغمبر نے سنا دیتے جدو میرے نبی نے لوڑا رہن کوئی نہیں دیتیاں جدو میرے پاک پیغمبر نے تھوڑا رہن کو نہیں دیتیاں حضرات پھر اسی کیوں کسی اور دا انتظار کریے اللہ دے پاک پیغمبر تو بعد اگر کوئی آ سکتی ہے تے قیامت آ سکتی ہے میرے نبی تو بعد میرے پاک پیغمبر دی نبوت تو بعد نبی کوئی نہیں آ سکتا اور لوگوں عقیدہ نظریہ خیال بناؤ اللہ پاک فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم اور یار اینا جملیاں دے ہوتے میری حضرات الفاظ دے غور کرے آجے کدی وقت ہوئے نا کدی وقت مل جائے اپنے گھر اندر ترجمے والا قرآن کھول کے بہ جا اور یار کم از کم ایک دن ایک آیت نو وقت دے دے ایک گھنٹہ وقت دے دے اللہ پاک تیرے سارے ابہام دور فرما دے گا اللہ کو اللہ دے پاک پیغمبر حضرات ان آیتاں تے غور تے کر اس آیت اس ٹکڑے تے غور تے کرنا اللہ دے پاک پیغمبر دے بارے اللہ پاک فرما دے نے ما کان محمد ابا احد من رجالکم اللہ پاک نے میرے پاک پیغمبر نو مرداں وچوں کسی دا باپ نہیں بنایا آپ دے 3 بیٹے دنیا تو چلے گئے حضرات گرامی تھوڑی تھوڑی عمر اندر اللہ دے پاک پیغمبر دے 3 بیٹیاں نو اللہ پاک نے اپنی کوڑ بلا لیا اللہ پاک مسئلہ کی سمجھانا چاندے اللہ دسنا کی چاندے حضرات گرامی جویں سیدنا پیارے یعقوب علیہ السلام اونا تو اتے چلیے جویں سیدنا پیارے ابراہیم دے اللہ پاک نے بیٹا اسماعیل عطا فرمایا اللہ پاک نے نبی بنا دیتا جویں اللہ پاک نے سیدنا پیارے ابراہیم نو بیٹا اسحاق عطا فرمایا اللہ پاک نے نبوت عطا فرما دیتے جی سیدنا پیارے اسحاق نو اللہ پاک نے یعقوب عطا فرمایا یعقوب نو اللہ پاک نے نبوت عطا فرما دیتے جس طریقے سیدنا پیارے یعقوب نو اللہ پاک نے یوسف عطا فرمایا یوسف نو اللہ پاک نے نبوت عطا فرما دیتے حضرات سلسلہ چلدا رہیا چلدیاں حضرات اور بھی صحابہ سیدنا پیارے موسیٰ علیہ السلام اور بھی انبیاء سیدنا پیارے موسیٰ سیدنا اسحاق دی لڑی وچوں آئے چلدیاں سیدنا حضرات گرامی جناب زکریا دا تذکرہ سیدنا پیارے عیسیٰ دا تذکرہ اللہ پاک نے مسئلہ کی سمجھایا اے میرے سونے محبوب پیغمبر ما کان محمد ابا احد من رجالکم کتے 15ویں صدی دا مولوی آ کے اے گل نہ کر دے وے اللہ دے پاک پیغمبر دا بیٹا زندہ ہوندا آپ دا قاسم آپ دا طیب طاہر حضرات گامی زندہ ہوندا ابراہیم زندہ ہوندا کل لوگ تردد دا شکار بن سکدے سن حضرات فیوچر اندر مستقبل اندر لوگ سوال کرتے سن حضرات گرامی جویں ابراہیم دا بیٹا اسحاق نبی بنیا اسحاق دا بیٹا یعقوب نبی بنیا یعقوب دا بیٹا یوسف نبی بنیا اے سلسلہ چلدیاں سیدنا عیسیٰ تک پہنچیا اسی طریقے میرے پاک پیغمبر آپ دنیا تو چلے گئے آپ تو بعد آپ دا بیٹا نبوت دے منصب دے فائز نہ ہو جائے اللہ پاک نے 3 بیٹیاں نو اپنے کول بلایا اور یار شان نزول بھی سمجھیا کر اللہ پاک نے حضرات کتنیاں حفاظتاں فرمائیاں اللہ پاک نے نعت کے بند فرمائے اللہ دسنا کی جاندے نے تاجدار ختم نبوت زندہ باد عقیدہ نظریہ خیال بناؤ اللہ پاک فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے کیسا مقام عطا فرمایا اور لوگوں قرآن دا دوسرا مقام ہے اللہ 28ویں سپارے کے اندر اللہ پاک نے تذکرہ اللہ پاک نے جتنے بھی انبیاء مبعوث فرمائے ہر نبی اپنے تو پہلے نبی دی تصدیق کرنے والا ہر نبی اپنے تو پہلے نبی دیاں انہاں دی کتاب دی تصدیق کرنے والا ہر نبی اپنے تو بعد والے آن بعد
بعد اندر آن والے نبی دیاں بشارتاں دینے والا اللہ اللہ سیدنا عیسیٰ علیہ السلام دا تذکرہ اللہ پاک فرماندے نے اذ قال عیسیٰ ابن مریم یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التورات ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد سیدنا عیسیٰ علیہ السلام اپنی امت والیاں نو کہہ رہے نے اپنی قوم والیاں نو کہہ رہے نے اگر میں انج گل کراں حضرات اپنی عیسائیاں نو کہہ رہے نے اپنے موت تک دین نو کہہ رہے نے جنہ سیدنا عیسیٰ علیہ السلام نو اپنا پیر و مرشد اپنا راہبر و رہنما منیا اللہ اللہ سیدنا پیارے عیسیٰ فرما رہے نے حضرات گرامی قرآن دی الفاظ دے غور کرو اذ قال عیسیٰ ابن مریم یا بنی اسرائیل ہے اسرائیل انی رسول اللہ علیکم من اللہ پاک نے تواڈے وال رسول بنا کے بھیجیا اللہ اللہ مصدقا لما بین یدیا ما بین یدیا میرے تو پہلے جڑی کتاب سیدنا موسیٰ رو اللہ پاک نے تورات عطا فرمائی میں تورات دی تصدیق کرنا ماں اللہ اللہ مصدقا لما بین یدیا من التورات میں اپنے تو پہلے آن والی کتاب او دے نبی دی تصدیق کرنا ماں ومبشرا برسولی یأتی من بعد اسمہ احمد حضرت سیدنا عیسیٰ فرماندے نے اور میں اپنے تو آن والے بعد اندر آن والا نبی بعد اندر آن والا رسول بعد اندر آن والا پیغمبر جنہاں اللہ پاک نے مقام ہی ایسا عطا فرمایا اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین سیدنا عیسیٰ پہ دستے میرے تو بعد نبی آئے گا حضرات او دے تسی او دے پیروی کرنی او دا معتقد بن جانا ہے اللہ اللہ حضرات میں رک کے بات کرتا جاواں میرے نبی عیسائیاں دے بھی نبی نے میرے نبی یہودیاں دے بھی نبی نے حضرات اس دور اندر جڑے دنیا کائنات دے اتے بس زندگیاں بسر کر رہے نے میرے نبی جماعتات دے بھی نبی بن کے آئے میرے پاک پیغمبر حیوانات دے بھی نبی بن کے آئے میرے پاک پیغمبر علیہ السلام حضرات گرامی حضرات جانوراں واسطے بھی اللہ پاک نے پوری کائنات دی ہر مخلوق واسطے میرے پاک پیغمبر نو رحمت بنایا اللہ پاک نے میرے نبی دی زبان وچوں اعلان فرمایا اے سونیا کہہ دیو نا انی رسول اللہ الیکم جمیعا او گوریو میں تواڈے واسطے نبی بن کے آیا او کالیو او عربیو اجمیو میں تواڈے واسطے نبی بن کے آیا کوئی تفریق نہ کرے آجے حضرات میں پیغام دعوت کی دینا چاہنا اگر یقین نہ آئے حضرات اگر دلیل مل جائے تے ٹھیک ہے اگر نہ بھی ملے حضرات اگر علم دی کمزوری ہے لیکن عقیدہ نظریہ خیال بنا لے ما کان محمد ابا احد من رجالکم اور یار میں تینوں دسنا چاہنا ماں حضرات تیرے گھر دے دروازے تے آیتاں لکھ دے ماں ما کان محمد اور یار اپنی گڈی دے شیشے تے لگوا دے اور پیغام سنا دے جڑے میرے پاک پیغمبر دی ختم نبوت دی چوکھٹ دے اُتے حضرات ڈاکے مارن دیاں کوششاں پہ کر دے نے حضرات او چاہے مسلمہ کذاب ہوئے او چاہے حضرات اسود انسی ہوئے او چاہے حضرات پچھلی صدی دا دجال ہوئے حضرات پچھلی صدی دا حضرات فراڈیا ہوئے او پچھلی صدی دا بے شک کانا ہوئے حضرات لوگوں نو بڑا وڈیا کے نام لیندے نے مرزا غلام احمد قادیانی حضرات اس خطبہ جمعے دی وساطت دے نال میں اپنے نوجوان ویران دے حضرات دل اندر بات بٹھا دینا چاہنا جدو ظالم بدبخت دا نام لو نا حضرات او دے نال میرے پاک پیغمبر دا نام نہ جوڑیا کرو بلکہ کیا کرو مرزا غلام قادیانی ہے بلکہ کیا کرو مرزا قادیانی ہے حضرات پاک نام او دے نام دے نال نہ جوڑیا کرو حضرات جو او سارا ہی پلیت ہے میرے پاک پیغمبر دا
دا نام سارا ہی پاک ہے۔ اللہ پاک فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ میرے پاک پیغمبر نو اللہ پاک نے آخری نبی بنا دیتا۔ اللہ اللہ اور لوگوں میرے پاک پیغمبر دا فرمانے علی شان اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر علیہ السلام، اللہ تو جو فرماؤ نا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی ختم نبوت دلیلہ نہیں دینا چاہتا، میں یاد دہانی کروانا چاہنا اپنے نوجوان ویرانوں، حضرات میں انہاں دے مسائل سمجھانا چاہنا۔ آج میرا نوجوان پریشان ہو جاندہ ہے سوشل میڈیا دیاں گلاں سن کے، حضرات انہاں دے اخلاق دیکھ کے، حضرات انہاں دا ٹریٹمنٹ دیکھ کے، اللہ کو اللہ انہاں دے یورپ دے ویزے دیکھ کے، انہاں دیاں بچیاں دے رشتے دیکھ کے میرا نوجوان پھسل جاندے۔ میں تینوں عقیدہ نظریہ خیال دس جاواں، اللہ کو اللہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے اللہ دے پاک پیغمبر دی حدیث، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ کو اللہ کانت بنو اسرائیل تسوسہم الانبیاء کلما حلق نبی خلفہ نبی وانہ لا نبی بعدی۔ اللہ اللہ میرے پاک پیغمبر فرماندے نے حضرات پہلے دور بنی اسرائیل دے جڑے نبی سن اور انہاں دی اپنی حضرات قوم دی سیاست حضرات اس وقت دی انبیاء کریا کر دے، اللہ کو اللہ انہاں دی رہنمائی حضرات اپنی قوم دی رہنمائی انبیاء دی جماعت کریا کر دے۔ اگر ایک نبی ٹر جاندہ فوت ہو جاندہ وصال پا جاندہ دنیا تو ٹر جاندہ پردہ کر جاندہ حضرات جیڑا مردی لفظ چن لے حقیقت بات یہ اللہ دے پاک پیغمبر فرماندے نے حضرات اس تو بعد اللہ پاک ایک اور نبی دی جگہ دے او دا جانشین بنا دیندہ۔ اللہ دے گرامی تو جو فرماؤ لیکن میرے پاک پیغمبر نے روایت بخاری پاک اندر موجود ہے، اللہ دے نبی فرماندے نے اللہ دے گرامی لا نبی بعدی لا نبی بعدی۔ پہلے حضرات انبیاء دے متعلق اللہ پاک نے حضرات طرز اور رکھیے، اللہ پاک نے اسلوب اور رکھیا، لیکن جدو میریاں واریاں آئیاں اللہ پاک نے نبوت دے دروازے نو بند فرما دیتا۔ اللہ اللہ بخاری پاک دی ایک اور حدیث پڑھتا جاواں، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے ان مثلی مثل الانبیاء من قبلی کمثل رجل بنا بیتا فاحسنہ واجملہ الا موضع لبنۃ۔ حضرات اس جملے نو اپنے ذہن نشین کر لو، الا موضع لبنۃ من اللہ اللہ من زاویۃ فجعل الناس یطوفون به ویعجبون له ویقولون حلا بابو اللہ دگامی تو جو فرما وضعت هذه اللبنہ قال فانا اللبنۃ وانا خاتم النبیین۔ اللہ دے پاک پیغمبر حضرات حدیث دی عبارت اس واسطے پڑھ رہے ہیں نوجوان ویران دے ذہن اندر بات بٹھانا چاہنا اور یار میں پیدل خبراں کا حضرات سنان دا عادی نہیں ہوں، میں ہر چیز میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی سنت آپ دی شریعت آپ دی زبان وچوں نکلن والا ہر جملہ بیان کرنا چاہنا۔ سیدنا ابو ہریرہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے میری اللہ دے پاک پیغمبر نے اپنی نبوت دی ایک مثال قائم فرمائی ہے۔ آپ فرماتے ہیں جی میں ایک بندہ حضرات سونا مکان بنان دے حضرات نیاں تو لے کے مکان مکمل کر گیا، حضرات اتے چھت پہ گیا، بلڈنگ مکمل ہو گئی، مکان مکمل ہو گیا،
حضرت گرامی ایک نکر دے اندر ایک اٹ دی جگہ باقی رہ گئی. حضرت گرامی اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے لوگ آن گے حضرت اودیاں تعریفاں کرن گے بڑا سونا مکان ہے حضرت نقشہ بڑا سونا ہے حضرت بڑی صفائی ستھرائی نفاست دے نال ایدی چنائی کیتی گئی ہے. اللہ واللہ اللہ جدو او دے درمیان حضرت لوگ او دے ارد گرد پھیرا لان گے ایک حضرت ایک اٹ دی جگہ نظر آئے گی. اللہ کو اللہ لوگ تعجب کرن گے مکان مکمل ہو گیا بلڈنگ مکمل ہو گئی ہے لیکن ایک اٹ دی جگہ باقی کیوں رہ گئی ہے. حضرت کون انہوں مکمل کرے گا؟ میرے پاک پیغمبر فرماتے ہیں او جڑی ایک اٹ دی جگہ او میں محمد پوری کر دیاں گا. اے جڑا ساری بلڈنگ ہے اے بلڈنگ اللہ پاک نے نبوت دی بلڈنگ بنائی ہے. اللہ پاک نے مکمل فرما کے ایک اٹ دی جگہ خالی رہن دیتی اوتھے میں محمد فٹ ہو جاواں گا. حضرت بلڈنگ مکمل ہو جائے گی حضرت کمرہ مکمل ہو جائے گا اوتھے اٹ دی ضرورت نہ رہے گی. جدو اٹ دی ضرورت نہ رہے گی کانے دیاں ضرورتاں کی میں رہ سکدیاں. اللہ پاک فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ پاک فرماندے نے میرے نبی دے متعلق عقیدہ نظریہ خیال بنا لے میرے پاک پیغمبر آخری نبی نے. اللہ کو اللہ حضرت بڑا عجیب دور پیا چل دے. آج نوجوان یونیورسٹیاں اندر پڑھ دے پیا. حضرت گرامی اکثر من موقع نظر آئے حضرت گرامی ایک بچہ ٹاپ کر گیا. حضرت گرامی اے جڑیاں قادیانیاں دیاں کمیونٹیاں نے او دے پیچھے پیچھے چل دیاں انہوں مل دیاں رستہ تلاش کر کے حضرت انہوں مل کے کہندے نے او تو بچیا اگر اگے پڑھنا چاہنا ہے نا اسی سارا خرچ تیرا اٹھا لواں گے. حضرت او دے پیچھے پیچھے چل دیاں حضرت انہاں کالج اور یونیورسٹیاں نو اپروچ کیتا لیکن اسی حضرت ایسا ماحول نہ بنا سکے. حضرت اسی آپس اندر رہ گئے لڑائی جھگڑے واسطے اسی رہ گئے آپس اندر کرسیاں دے لالچ اندر. حضرت نہ کوئی مدرسہ ایسا بنا سکے نہ یونیورسٹی ایسی بنا سکے نہ کوئی سکول کالج ایسا بنا سکے نہ ہسپتال ایسا بنا سکے. ایک دوسرے دیاں حضرت پگڑیاں لگے دندے پیچھے ساری عمر گزر گئی. اور یار اسلاف دے طریقے والے ویکھنا وہ اپروچ کر دینے. آج دا نوجوان جڑا نفسیاتی مریض بن چکے آئے اپنے حضرت فیوچر پلاننگ دی وجہ تو پریشان ہے اپنے مستقبل دی وجہ تو پریشان نے. حضرت انہوں اپروچ کر دینے او دے کول جاندے نے حضرت انہوں فیسیلیٹیٹ کر دینے حتیٰ کہ تیرا ملک چھوڑ کے حضرت انہوں باہر لے جا کے او دے تے خرچ کر دینے. ایک وقت انہوں او دا سارا گھرانہ مرتاد ہو جاندے. عقیدہ نظریہ خیال بناؤ چھوڑ دو دو رنگی یک رنگ ہو جائیے ایک دوسرے دے گریبان دے حضرت ہاتھ پان دی بجائے اگر اسی کرنا چاہنے ہیں اسی ختم نبوت دے واسطے کم کریے. بھول جائیے اینے میرے نال اے کیتا اے فلان جماعت آئے اور یار اس مسئلے دے اتے حضرت اپنے اکابرین دی تاریخ نہ تو سنا. حضرت کوئی فلانی جگہ تے ایک مسلک دا جلسہ ہوئے وہ اپنے اکابرین دی تاریخ سنا دے. فلان جلسے فلانی جگہ دے اتے فلان مسلک دا جلسہ ہوئے وہ اپنی اکابرین دی تاریخ سنا دے. حضرت تاریخ سنان دا مقصد کوئی نہیں تاریخ سنان دا وقت کوئی نہیں. متحد ہو جائیے. حضرت کہندے نہیں او بڑے کا قیادیانی حضرت بڑے بڑے کلیدی عہدیاں تے پہنچ گئے اونا پہنچنا سی اونا محنتاں کیتیاں اور یار اسی رہ گئے آپس اندر ایک دوسرے دیاں غلطیاں کڈن واسطے. آؤ اج تو بعد عقیدہ نظریہ خیال بنا لے کالجاں اندر جا کے لٹریچر تقسیم کیتا جائے. اج اپنی یوتھ جنریشن جڑی ہے حضرت جڑی نیو جنریشن ہے انہوں اس بات دی حضرت آگاہی دیتی جائے. مدیہ مرزا قادیانی او دی حقیقت دسی جائے مسلمہ قذاب دی حقیقت دسی جائے اے نکات دسے جان. حضرت بیٹھ کے مسجداں دے اندر حجرے اندر بیٹھن دا وقت گزر گیا. آؤ میدان عمل اندر حضرت کچھ کر گزریے. اے نہ ہوئے کل قیامت والے دن میرے پاک پیغمبر دے سامنے شرمندہ نہ ہونا پہ جائے. حضرت جتنی حیثیت بسات ہے اگر کوئی ٹیچر ہے اپنے سٹوڈنٹاں نو دسے اگر کوئی حضرت تاجر ہے اپنے تاجر بھراواں نو دسے اگر حضرت گرامی کو بزنس مین ہے اپنے یاراں نو دسے اگر کوئی لائر ہے وکیلاں نو دسے. عقیدہ ختم نبوت
نبوت دے متعلق ادا ساڈی جان بھی قربان ہے ساڈی اولاد بھی قربان ہے اللہ پاک فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ فرماتے نے میرے پاک پیغمبر علیہ السلام آخری نبی نے اس تو بعد نبوت بند دروازہ مکفل ہو گیا اس تو بعد نبی کوئی نہیں آ سکتا پھر میں محبت دے دو چار جملے پڑھ دیں اللہ کو اللہ ختم نبوت تا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا واہ یزدانی شہید رحمت اللہ علیہ اللہ پاک تو اڑیاں قبران دے قبر دے اپنی رحمتاں دا نزول فرمائے اللہ کو اللہ ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا نواں نبی ہن جگ تے آ کوئی نہیں سکدا نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا اللہ تے جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا اللہ پاک فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اور لوگ باتاں بڑیاں نے حضرات مضمون بڑا طویل ہے لیکن میں اشارہ کرتا جاما حضرات میں ایک نا واقعہ پڑھ رہی ہسا حضرات ایمان نو جگان ایمان دی پختگی واسطے حضرات سیدنا ثناء اللہ مرد سری رحمت اللہ علیہ اللہ پاک اس مرد مجاہد دی قبر دے اپنی رحمتہ نزول فرمائے حضرات اس وقت نا انڈیا دے اندر کچھ بندے اونا دیاں تقریرہ سنن والے مناظرے سنن والے حضرات کو گل لکھ دینے ایک لوہار سی اپنی دکان تے بیٹھ کے نا وہ کلاڑی بنا رہی ہے اوزار تیار کر رہی ایک قادیانی آیا آ کے کہندے ساڈے مرزا صاحب دی اے گل ہے لوہار صاحب سنی جا رہے ہیں جدو اوزار تیار ہو گیا بن گئی کلاڑی لکھن والے لکھ دینے اس بابا جی نے وہ کلاڑی اس قادیانی دی گردن تے رکھی ہاں بھائی کی کہہ رہے ہیں کہندے کہ ساڈے مرزا صاحب دی اے گل ساڈے مرزا صاحب بڑیاں تعریفاں پہ کر دے بابا جی نے وہ دی گردن تے کلہاڑی دا پھاڑا رکھیا آپ فرماندے نے ہن کہہ مرزے تو بڑا جھوٹا کوئی نہیں کہندا جی بالکل کہندا مرزے تو بڑا دجال کوئی نہیں مرزے تو بڑا زانی کوئی نہیں بکواس کوئی نہیں ساریاں گلنا منوا لیاں حضرات بابا جی نے ہن کلہاڑی دا دستا اس قادیانی دے ہاتھ اندر پکڑا دیتا اور حضرات گرامی اور پھالا اپنی گردن تے رکھ لیا اللہ کو اللہ بابا جی کہندے نے او بیٹا او قادیانی میں تیری گردن تے کلاڑی رکھے جیڑا تیرا جھوٹا نبی ہے میں او دوں تیرے کو گالیاں بھی نکلوائیاں ہن میری گردن تے کلاڑی رکھ لے تو ایک لفظ بھی میرے نبی میرے پاک پیغمبر دے بارے میرے کو نکلوا نہیں سکدا ایک لفظ بھی میرے پاک پیغمبر دی ختم نبوت دے متعلق میری زبان وچوں ادا نہیں ہوئے گا حضرات گرامی میرا جسم دا ایک ایک قطرہ ٹکڑا میرے جسم دا ایک ایک لوں میرے پاک پیغمبر دی ختم نبوت دا اعلان کرے گا نوجوان ویرا کتھے ٹر گئے بزرگ او یار مصلحت پسند نہ بنیے حضرات کچھ مسئلے ہوندے نے جنہ دے وچ بندہ مصلحت پسند بن جائے لیکن میرے پاک پیغمبر دی ختم نبوت دے متعلق مصلحت پسند نہیں بننا حضرات ہر طرح دفاع کرنا ہے حضرات جیسے بھی فورم دیتے ہو وہ جیسا بھی محاذ ملے جائے اللہ کو اللہ وہ ظالم بدبخت جیڑا ہے حضرات گرامی اسی انہوں کیوں برا کہنے ہیں اللہ تے گرامی توجہ فرماؤ وہ ایسیاں بےہودہ گفتگو ایسی بےہودہ کلمات حضرات میں کہنا ماں حضرات اس ممبر تے کھڑا میرے پاک پیغمبر دی مسند تے کھڑا حضرات
کوئی ایسا گناہ دنیا دے اندر موجود نہیں حضرت جیڑا اس مرزے اندر نہ پایا جا رہا ہوئے. ہر گناہ او دے اندر موجود ہے, ہر عیب او دے اندر موجود ہے. اور یار چھوڑ دو وہابی سنی دیوبندی شیعہ, متحد ہو جائیے. حضرت جیڑا نہ اہل بیت نو چھوڑتا ہے, نہ میرے پاک پیغمبر دیاں بیویاں نو چھوڑتا ہے, نہ اہل بیت نو, نہ صحابہ نو, نہ میرے پاک پیغمبر نو, حضرت حتیٰ کہ اللہ نو بھی معاف نہیں کردا. حضرت او عجیب عجیب گفتگو, کدی میرے پاک پیغمبر علیہ السلام دے متعلق نازیبا گفتگو, کدی کہندے میں اللہ دے نال شادی ہوئی, کدی کہندے اللہ نے میرے نال جمع کیتا استغفر اللہ, کدی کہندے میں اللہ دے وچوں میں ہی پیدا ہو گیا. سیدنا عیسیٰ دے متعلق دا خیال کیے, حضرت سیدنا مسیح موعود سید امام مہدی دے متعلق دا خیال کیے. حتیٰ کہ ظالم بدبخت نے حضرت حسنین کریمین دے متعلق بڑی نازیبا گفتگو کی تھی. میرا ممبر جواب نے حضرت اجازت نہیں دیندا وہ گفتگو سنا دے ماں. حضرت جیڑا دنیا دے تے کوئی عیب موجود نہیں, جیڑا مرزے اندر نہ پایا جا رہی ہوئے, دجال بھی ہے, کذاب بھی ہے. آؤ نظریہ خیال بناؤ. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ تشریف فرمانے آن والا آیا نا, ایک وفد آیا آ کے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے بیٹھ گیا. اللہ دے پاک پیغمبر نے پوچھا کتھوں آئے ہو؟ کہندے نے اسی مسلمہ دے وفد بن کے آئے ہیں, اسی دی ایک چاہت لے کے آئے ہیں, حضرت ایک پیشکش لے کے آئے ہیں. اللہ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اگر مینوں شریعت نے منع نہ کیتا ہوندا میں وفداں نوں قتل کر دیندا, لیکن شریعت نے سانوں حضرت پابند کر دیتا, اسی وفد نو قتل نہیں کر سکتے, نقصان نہیں پہنچا سکتے. حضرت وقت ایسا بھی آ گیا مسلمہ کذاب میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آیا, آ کے کہندے حضرت اے محمد کریم جی تسی اس بات دا اعلان کر دیو. حضرت گرامی توجہ فرماؤ, میں تواڈے تو بعد تواڈا خلیفہ ہوواں گا, میں تواڈے تو بعد تواڈا نبی ہوواں گا. اللہ میں تواڈے تو بعد نبوت دا وارث بن جاواں گا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے ہاتھ دے اندر ایک تنکا پکڑیا. اللہ دے نبی فرماندے نے او مسلمہ تو تے نبوت منگنے پیا, اگر میرے اختیار اندر ہوئے تے میں تینوں ایک تنکا بھی نہ دیواں. اللہ میں تیرا انجام خواب اندر دیکھ چکے ہیں. میرے پاک پیغمبر اللہ پاک نے خواب اندر دکھایا ایک مسلمہ کذاب, ایک اسود انسی. اللہ دے پاک پیغمبر علیہ السلام حضرت آپ نو خواب اندر دکھایا گیا. اللہ دے پاک پیغمبر نے دو کنگن پائے نے, انہاں نو اتارن دیاں کوششاں کیتیاں جا رہیاں نے. اللہ پاک نے انہاں دا انجام حضرت جہنم بنا دیتا. اللہ پاک نے دنیا دے اوتے انہاں دا عبرت دا نشان بنا دیتا. آؤ لوگو عقیدہ نظریہ خیال بناؤ نا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام آخری نبی نے سیدنا عیسیٰ دنیا دے اٹھائے گئے نے. سیدنا عیسیٰ زندہ اٹھائے, اللہ پاک قیامت تو پہلے انہوں دنیا دے اتارے گا. حضرت قادیانی کہندے سیدنا عیسیٰ دنیا تو ٹر گئے, فوت ہو گئے. جدو قیامت تو پہلے آن گے حضرت گرامی اس وقت امام مہدی نہیں آن گے, اس وقت حضرت گرامی مرزا قادیانی آئے گا. استغفر اللہ معاذ اللہ. آؤ لوگ عقیدہ نظریہ خیال بناؤ نا. میرے پاک پیغمبر فرماندے نے قیامت تو 40-45 سال پہلا سیدنا پیارے عیسیٰ دنیا تے تشریف لے کے آن گے. اللہ دمشق دی جامع مسجد دے اندر حضرت مینار دے اوتے سفید رنگ دا معیار ہے, او دے تے سیدنا پیارے عیسیٰ علیہ السلام دو فرشتیاں دے پراں دے اوتے ہاتھ رکھے نے. حضرت آپ دے سر دے بالاں دے وچوں, داڑھی دے بالاں دے وچوں پانی دے قطرے گر رہے نے. سیدنا پیارے عیسیٰ علیہ السلام حضرت گامی مسجد اندر پہنچن گے, جماعت اذان ہو چکی ہوئے گی, لوگ حضرت گرامی نماز دا انتظار کر رہے نے. حضرت جدو سیدنا پیارے عیسیٰ نو دیکھن گے, عیسیٰ نو بلایا جائے. حضرت گرامی عیسیٰ فرمان گے ہن میں اس امت دا حضرت میرے پاک پیغمبر دا امتی بن کے آیا ماں, میں نبی بن کے نہیں آیا, میں مقتدی بن کے آیا ماں, میں امام بن کے نہیں آیا. حضرت گرامی میں پیغام دعوت کی دینا چاہنا. حضرت گرامی قادیانیاں دا خیال ہے وے, ایک کہندے نے اے مسیح موعود ہے,
حضرت گرامی سید امام مہدی حضرت گرامی رحمت اللہ علیہ السلام وہ دنیا دے آ گئے نے حضرت گرامی اللہ پاک نے 1450 سال پہلے میرے پاک پیغمبر دے سینے پاک تے ساری حقیقت نازل فرما دیتے اللہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سیدنا عیسیٰ دا دنیا دے آنا میرے پاک پیغمبر دی امت اندر شامل ہونا حضرت اس بات دی دلیل ما کان محمد ابا احد من رجالکم عیسیٰ بھی نبی بن نہیں سکتا عیسیٰ بھی میرے نبی دا امتی بن کے آئے گا اور یار ختم نبوت دے واسطے کم کر جاؤ حضرت گرامی سیدنا ابو بکر صدیق میرے پاک پیغمبر دنیا تو چلے گئے سیدنا ابو بکر صدیق نے لشکر روانہ کیتا جنگ یمامہ دی طرف مسلمہ کذاب دی طرف اللہ لوگ کہتے ہیں ابو بکر صدیق جی حج مدینہ خالی ہو جائے گا نہ لشکر اسامہ روانہ کرو حضرت گرامی نہ مانے ان زکاة متعلق لشکر روانہ نہ کرو تسی یمامہ نو رہن دیو بات جو ویکھیا جائے گا مسلمہ کذاب نو رہن دیو سیدنا ابو بکر صدیق فرماندے نے اگر سارا مدینہ خالی ہو جائے ابو بکر صدیق پیرا دے گا لیکن جنہ ختم نبوت دی چوکھٹ رو داغدار کرن دیاں کوششاں کی دیاں جنہیں میرے پاک پیغمبر دی حضرت خط میرے پاک پیغمبر دے تاج رو ہاتھ پان دیاں کوششاں کی دیاں میں انہاں دی اٹ نہ لیٹ وجا دیاں گا محدثین مفسرین بیان فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر نے حضرت جنگ دے کچھ قوانین بیان فرمائے نے جنگ دے کچھ قواعد و ضوابط بیان فرمائے اللہ دے نبی فرماتے ہیں اور میرے صحابہ عورتاں دے ہاتھ نہیں چکنا بچیاں نو مارنا نہیں حضرت بوڑھیاں نو مارنا نہیں حضرت گرامی تو جو فرماؤ اپنے دشمن دے کھیت کھلیان خراب نہیں کرنے جڑا بندہ تواڈے اگے لگ کے دوڑ جائے او دے او دا بھی تعاقب نہیں کرنا اونوں چھوڑ دینا ہے حضرت جدوں ختم نبوت دا معاملہ آیا نا ختم نبوت دا مسئلہ آیا میرے پاک پیغمبر دے حضرت سیدنا صدیق اکبر نے اپنا فتویٰ جاری فرمایا آپ فرماندے نے نا بچیاں نو معاف کرنا ہے بچے بھی قید کر لو عورتاں بھی قید کر لو حضرت کو جو فرماؤ نا انہاں دے کھیت کھلیان ختم کر دیو انہاں دا ایک الف تو لے کے یا تک نسل خراب کر دیو کیونکہ میرے پاک پیغمبر فرماندے نے من بدل دینہ فقتلوہ من بدل دینہ فقتلو جن نے اپنی دین بدلیا او مرتد ہویا کردہ ہے مرتد دی سزا واجب القتل مرتد دی سزا حضرت او دا سر تن تو جدا ہے حضرت نہ مصلحت اختیار کرو او یار نہ قادیانیت نال کاروبار کرو حضرت اگر تواڈے علاقے محلے دے اندر کوئی دکاندار قادیانی ہے حضرت او دی دکان تے جانا چھوڑ دیتا جائے حتیٰ کہ اپنی دکان دے اوتے لیبل لگایا جائے اپنی دکان دے اوتے پلے کارڈ آویزاں کیتا جائے حضرت قادیانی ساڈی دکان تے نہیں آ سکدے مرنا حضرت خوشی غمی دے معاملات چھوڑ دیو اور نہ سمجھو محلے داری نہ سمجھو برادری نہ سمجھو حضرت اے دے میرا بڑا پرانا تعلق کہ حضرت ساڈا سب تو بہترین تعلق اللہ پاک فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم ساڈا سب تو بہترین تعلق ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبی سادہ سب تو بہترین تعلق اللہ فرماتے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ الرَّحِيمٌ میرے نوجوان ویرا او یار میں پیغام دینا چاہنا کل ہاتھ بھی تیرے خلاف گوائیاں نہ دے پین او یار کل پاؤں بھی تیرے خلاف گوائیاں اللہ پاک نے جتنی طاقت اللہ پاک نے جتنا فن دیتا ہے او یار زچ کرو یہ حضرت ان قادیانیاں نو اللہ پاک فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ دے پاک پیغمبر دا فرمانے علی شان
اللہ دے نبی فرماندے نے حضرت سیدنا جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ آپ بیان فرماندے نے اللہ دے نبی فرماندے نے انا محمد و انا احمد و انا الماہی الذی یمحو اللہ بی الکفر و انا الحاشر الذی یحشر الناس علی کاکبی و انا العاقب و انا العاقب۔ او یار اپنے بچیاں دے نام رکھو، میرے پاک پیغمبر دے نام تے رکھو۔ ماہی میرے پاک پیغمبر دا نام ہے، احمد میرے پاک پیغمبر دا نام ہے، اور یار عاقب میرے پاک پیغمبر دا نام ہے۔ حضرت گرامی ختم نبوت دی چوکھٹ دی پہری داری کرو، اللہ واللہ وانا العاقب الذی لیس بعدہ نبی۔ میرے نبی فرماتے ہیں میرا نام عاقب ہے، عاقب دا میں نام سب تو آخر اندر آنے والا، میرے تو بعد نبی کوئی نہیں آ سکتا، میرے تو بعد نبوت والا سلسلہ بند ہو گیا۔ اللہ اللہ دے پاک پیغمبر دا ایک اور فرمانے علی شان سیدنا حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے ہیں انہو سیکون فی امتی کذابون سلاسون کلہم یزعم انہو نبی و انا خاتم النبیین۔ میرے پاک پیغمبر فرماتے ہیں حضرت ایک وقت آئے گا، ان قریب آئے گا، میری امت اندر تری جھوٹے پیدا ہو جان گے، تری دجال پیدا ہو جان گے، تری قذاب پیدا ہو جان گے۔ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں سارے اپنے آپ نبی آکھن گے، حالانکہ نبی کوئی نہیں، سب تو آخری نبی میں ماں، سب تو آخری پیغمبر میں ماں، میرے تو بعد نبی کوئی نہیں۔ اللہ او یار ختم نبوت دا ادا جدو کام کران گے، ختم نبوت واسطے وقت نکالان گے، ختم نبوت دی چوکھٹ دی پہرے داری واسطے حضرت گرامی اگر حضرت اپنا پیسہ خرچ کران گے، اللہ پاک دنیا دے اتے بھی نمایاں کرے گا۔ اللہ کل قیامت والے دن میرے پاک پیغمبر دا ساتھ نصیب فرمائے گا۔ او یار جیڑا ختم نبوت دی حضرت چوکھٹ دی پہرے داری دا بیڑا اٹھا لیندا جے، اللہ پاک دنیا دے اتے ممتاز فرما دیا کردا ہے۔ اللہ حضرت گرامی وہ وقت منو یاد آ گیا، شہید ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ حضرت گرامی مدینہ یونیورسٹی اندر تعلیم حاصل پہ کر دینے۔ اللہ ادھر قادیانیہ دے متعلق افریقہ دے ایک حضرت ایک وڈیرے نے حضرت گرامی شاہ فیصل دے نال رابطہ کیتا۔ اللہ کہندے نے سانو قادیانیہ دے متعلق کچھ دسو، انہاں دے متعلق سانو کوئی مصدقہ مواد دیو۔ حضرت اے ہے کی شے نے؟ حضرت سیدنا عبداللہ بن باز رحمت اللہ علیہ جیڑے مدینہ دی یونیورسٹی دے وائس حضرت چانسلر نے، انہاں اپنے بچیاں نو کٹھیاں کیتا، کہندے نے کون بچہ ہے حضرت جیڑا ختم نبوت دے واسطے مصدقہ مواد کٹھا کرے گا، حضرت جیڑا کٹھا کرے گا جمع کرے گا احادیث آیات حضرت اور بزرگاں دے واقعات کس طریقے بھی جمع کرے گا۔ حضرت مدینے مکے حضرت سعودی عرب دی حکومت انہاں دے نال اس کتاب نو چھپان اندر حضرت او دی اشاعت اندر او دے واسطے فائدہ مند ثابت ہوئے گی، مددگار ثابت ہوئے گی۔ حضرت شہید ملت کھڑے ہوئے، آپ نے اپنا ہاتھ بلند فرمایا، آپ کہندے نے میں لکھاں گا انشاءاللہ، ہجے زیر تعلیم نے جذبہ چیک حضرت کہندے نے بیٹا تیرا نام کی ہے؟ کہندے نے میرا نام علامہ حضرت احسان الہی ظہیر، میں ملک پاکستان تو تعلیم حاصل کرنے واسطے آیا۔ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے جدو اونا کتاب جمع فرمائی القادیانیہ، حضرت اونا عربی اندر لکھی، او دے ترجمے انگریزی اندر ہوئے، آج ملک پاکستان دیاں حضرت اینا دکانہ دے ہوتے حضرت او دا ترجمہ حضرت اردو اندر بھی موجود ہے۔ حضرت تو جو فرمایا جے اونا جدو لکھ لیا نا، امام ابن باز رحمت اللہ علیہ نے آخر اندر لکھ لیا صنفہ احسان الہی ظہیر، جدو انہاں لکھیا نال لکھیا فاضل مدینہ یونیورسٹی۔ علامہ صاحب فرمان لگے میں ہجے زیر تعلیم ہاں، میں مکمل تے نہیں ہویا، فاضل تے نہیں ہویا، تسی رہن دیو۔ کہندے نے نہیں، ایک کتاب رہندی دنیا تک، دنیا دوتے روے دی اور لوگ تیرا نام پہ پڑھتے رہن گے۔ حضرت علامہ صاحب فرمان لگے اے شیخ اگر میں آخری سبق اندر فیل ہو گیا، اگر میں آخری کتاب اندر، آخری سال اندر، آخری سیمیسٹر اندر فیل ہو گیا، یہ تو لوگ کہیں گے جھوٹا سی فیل ہو گیا، لیکن یہ جی گل تے بھی کوئی بندہ یقین نہ کرے گا۔
شیخ عبداللہ بن باز رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں احسان الہی ظہیر اگر تو فیل ہو جائیں میں مدینہ یونیورسٹی نو بند بھی کر دیا. اتنا اعتماد ہے. انہاں ختم نبوت دے اتے کتاب لکھی حضرات افریقہ دے اندر بھیجی. اج دنیا کونے کونے دے اتے ہر جگہ دے اتے حضرات اس کتاب دی وجہ تو لوگ روشنی حاصل پہ کرتے ہیں. اللہ ثمر عطا فرماندے, اللہ پاک بدلہ عطا فرماندے, اللہ دنیا دے اتے عزت عطا فرماندے. حتیٰ کہ میں اگر اے بات بھی کرم حضرات اس واقعے دی حقیقت دی وجہ تو اس واقعے دی وساطت دے نال وہ یار کوئی مصیبت ہے کوئی دکھ پریشانی ہے دعا کر, ختم نبوت دا کم کر کے دعا کر, اللہ پاک تیری دعاواں بھی رد نہیں کرے گا. دیوبندیاں دے ایک بہت بڑے عالم دین نے انہاں دی گفتگو سن رہے سن. سید عبد المجید ندیم رحمت اللہ علیہ وفات پا چکے نے. پشاور اندر جلسہ ہو رہی ہے, جلسے دے اندر گفتگو فرما رہے نے. جدو علامہ صاحب نے کتاب لکھ لئی ایک وقت آیا کہ میں مدینہ پاک اندر گیا, مسجد نبوی اندر 2 رکعتاں پڑھیاں, میں پڑھ کے بیٹھ گیا. ایک میں بندے نے آ کے میرے موڈے دے اتے ہاتھ رکھیا, بڑا وزنی بازوے, مینوں اٹھایا. میں ویکھیا یہ تے علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے میرے نہ بولے کوئی نہیں, گفتگو نہیں فرمائی, تکلم نہیں فرمایا. کہتے نے میرے پیچھے پیچھے چل دا. حضرات جو فرماؤ نا حضرت علامہ شہید رحمت اللہ علیہ اگے اگے چلتے جا رہے ہیں. مسجد نبوی تو باہر نکلے حضرات جدو بقیع دے قبرستان اندر پہنچے نا سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ آپ دی قبر مبارک تے کھڑے ہو گئے. حضرات گرامی اپنے ہاتھ چوک لے, اللہ پاک دے کولو دعاواں کرنیاں شروع کر دیتیاں. اللہ میں دنیا دے اتے تیرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دی حفاظت واسطے ایک چھوٹی جی کوشش کی دیئے, ایک چھوٹی جی کاوش کی دیئے. اللہ میری اس کاوش نو قبول فرما لے, اللہ میری اس کوشش نو قبول فرماؤ. اللہ میں منگدا کچھ نہیں, اللہ دنیا دے جاہو جلال نہیں منگدا, اللہ دنیا دی میں رونقاں نہیں منگدا. اللہ میرے دل دی حسرت وے اپنے نبی دے یاران دے چرمٹ اندر مینوں قبر عطا فرما دے, اللہ ایتھے مینوں مدفن عطا فرما دے. حضرات تو جو فرماؤ نا حضرات گرامی 23 مارچ 1987 حضرات گرامی علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ حضرات ایک بم دھماکے دے اندر حضرات زخمی ہو گئے. حضرت سید عبد المجید ندیم شاہ صاحب رحمت اللہ علیہ آپ فرماتے نے لوکاں مینوں دسیا حضرت علامہ صاحب زخمی ہو گئے. اللہ اللہ آپ فرماتے نے پریشان نہ ہو, وہ علامہ نو کچھ نہیں ہون لگا. اللہ اللہ علامہ نو کچھ نہیں ہون لگا کیونکہ علامہ دیاں دعاواں علامہ دا گڑگڑانا میں اپنے کنا دے نال سن کے آیا ماں. اللہ دے گرامی علامہ نے اللہ پاک دے کولوں حضرات جنت البقیع دیاں قبراں منگیاں نے. اللہ اللہ حضرات کچھ وقت گزر گیا, حضرات کچھ وقت گزریا, سعودیہ تو ایک جہاز آیا حضرت علامہ صاحب نو لے کے چلا گیا علاج واسطے. حضرت سید عبد المجید ندیم شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نو دسیا گیا علامہ صاحب دے واسطے جہاز آیا, وہ فلائٹ اندر پا کے علامہ صاحب نو لے گئے. اللہ اللہ دسن والے خوش ہو رہے نے. سید عبد المجید شاہ صاحب دیاں اکھیاں جو آنسو جاری ہو گئے. کہندے نے حضرت تو شاہ جی حسن اے دے اندر آنسواں والی کیڑی بات ہے. حضرت علامہ صاحب نو علاج واسطے لے کے جا رہے نے. شاہ جی فرماندے نے مینوں وہ دعاواں یاد نے, احسان الہی آپ نہیں جا رہے, احسان الہی نو بلایا جا رہی ہے, احسان الہی نو بلایا جا رہی ہے. احسان الہی نہ آن واسطے گیا ہے, ہن احسان الہی ظہیر واپس نہیں آ سکدا. اللہ پاک نے دعاواں قبول فرما لیاں. حضرات گرامی وقت ایسا بھی آ لاہور اندر دھماکہ ہویا, ریاض اندر علاج ہویا. حضرات گرامی اللہ پاک نے جنت البقیع دے اندر سیدنا امام مالک دے حضرات قدمہ دے اندر حضرات اللہ پاک نے جگہ عطا فرما دیتے. جیڑا ختم نبوت دا پہرے دار بن جائے گا, جیڑا ختم نبوت دی چوکھٹ دا پہرے دار بن جائے گا, اللہ دنیا دے ممتاز فرمائے گا, اللہ دنیا دے عزت عطا فرمائے گا. او یار
مت سوچیا کرو او یار نہ ڈالراں دے پیچھے جاؤ نہ پاؤنڈاں دے پیچھے جاؤ نہ اچھے رشتے دے پیچھے جاؤ ہر چیز ختم ہو جائے گی ہر چیز دا چیک اینڈ بیلنس رکھیا کر نوجوان ویرا فتنیاں دا دور ہے اس پر فتن دور دے اندر اپنی ایمان نو بچانا بڑا مشکل ہے خدا گامی تاجدار ختم نبوت میرے پاک پیغمبر دی ختم نبوت دے واسطے کچھ کر جاؤ کچھ عمل چھوٹا موٹا کر جاؤ کل اللہ دے پاک پیغمبر دے سامنے حضرات شرمندہ نہ ہونا پوے اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ فرماندے نے اساں اپنے پاک پیغمبر نو آخری پیغمبر بنایا آپ تو بعد قیامت آ سکتی ہے دجال آ سکتا ہے حضرت احادیث کا مطالعہ کر کے دیکھ لو اللہ دے پاک پیغمبر نے پورے حضرت قیامت دے منظر نام میں بیان فرما دیتے حضرت اس وقت اے ہوئے گا اس وقت اے ہوئے گا لیکن اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں میں اور قیامت انہاں دو انگلیاں دی طرح جڑے ہوئے ہیں میرے تو بعد قیامت آ سکتی ہے نبی کوئی نہیں آ سکتا عقیدہ نظریہ خیال بناؤ دعا کرو اللہ جب تک زندہ رکھ اسلام تے اللہ موت آئے اللہ تحفظ ختم نبوت دے واسطے آئے اللہ ساری زندگی دا مل پہ جائے گا وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ وَآخِرُ دَعْوَايَا